طرفوں ساڈی حاضری قبول کریا ہے۔ اک دو چار مصرعے میں پیش کر رہیا، تہانوں صرف دس رہیا بھئی کوئی پنجابی پڑھن ایڈی اوکھی گل نہیں ہے۔ سہتی تے جوگی دا آپس وچ جوڑ ہے۔ جوگی آہدا ہے کہ من سہتیے رب نوں سمجھ نیڑے، ایڈ لمیاں چھوہ نہ چھوہنیاں نی۔ چوڑے بیڑیاں ہار سنگھار بھریاں، باہیں فقر اگے تاہیں سوہنیاں نی۔ کتے وانگ کھکھیا کے پویں چڈیں۔ ایہہ پنجابی ویکھو تے وارث شاہ دا کم ویکھو۔ کتے وانگ کھکھیا کے پویں چڈیں، رناں تدھ جہیاں کچھاں ٹوہنیاں نی۔ مار ہک ہڑبچھ کھکھواڑ بھنوں۔ اس توں بعد وارث شاہ کے کردا، اوہ چھیڑوآں دی زبان وچ کلام لکھ گیا۔ اسی آہدے سانوں سمجھ ہی نہیں آندی۔ مار ہک ہڑبچھ کھکھواڑ بھنوں، میریاں کس نوالیاں کھوہنیاں نی۔ بھکھی کنجری دے وانگ گرد ہوئی ایں، بھاویں کیتیاں نہ کتوں بوہنیاں نی۔ گھوگھی وانگ جو آپ توں آپ پھڑکن، اساں باجھ تکبیر دے کھوہنیاں نی۔ دھکو دھکی ملنگاں نوں اوہ چھیڑن، رناں ہون جو کھیڈ کھڈونیاں نی۔ سہتی سنے لاؤندی ویہڑے والیاں وی، وارث شاہ ہوراں سبھے موہنیاں نی۔ اس پنجابی دی لذت نوں اوہی جاندا جس نوں اس پنجابی نال پیار ہے۔ تے اگوں سہتی دا جواب ہے، سہتی آکھیا ہک نہ ساڑ ساڈی۔ سہتی آکھیا ہک نہ ساڑ ساڈی، کال جیبھیا لٹھیا متھیا وے۔ سر گھوٹیا، اوہ سٹینڈ کروائی ہوئی آہی نا، سر گھوٹیا کون منونیا وے، کوئی جن پہاڑ توں لتھیا وے۔ پھریں کھرلیاں نال کھیڈدا توں، اسی عام ورتن وچ آہندے آں، کھلو اوئے سن، کھلو اوئے سڈیا۔ پھریں کھرلیاں نال کھیڈدا توں، کسے پکڑ بتھاڑ نہ نتھیا وے۔ ترکیان تیتھوں دوروں ہوندی اے، جیویں ڈھیر سنیر دا تھپیا وے، کوہے دا ڈھیر۔ بنیو فقر تے فیر وی رہیو کورا۔ بنیو فقر تے فیر وی رہیو کورا، کسے گھت تھندا نہیں ستھیا وے۔ کھیہ چھانیاں کجھ نہ لبھنا ای، وارث وانگ جاسیں خالی ہتھیا وے۔ بہت شکریہ جی۔ ماشاءاللہ جی، اجمل سکندری صاحب نے۔